اوہ ہک ہی ہوندی اے۔ کہ جیہڑی جے ککڑ بھنی ہن کہ تہاڈے جھنگ دے وچ بڑا ناں انہاں دا بابا ٹیلر والے نے۔ پوڑیاں تے سوٹ ٹنگے کھلوتے نیں۔ منہ سکا تے باہر آئے کھلے نیں۔ انہاں لے ہی نہیں، انہاں آکھیا ساڈے کول بکنگ ہی بند ہے۔ استاد جی، تریہہ لگی بیٹھی ہے، پانی ملیا سی؟ ڈیزائن کوئی؟ آ جاؤ، پانی بوتل پھڑنا، پانی بوتل پھڑنا۔ پھاڑے بڑے پھاڑے۔ اے بھائی شہزاد ہوری آ گئے۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ بھائی جان، ہن تک کہ کریم لیندے رہے ہو؟ جی ہاں، کریم نہیں، بس تہاڈی انتظار وچ۔ اچھا، انتظار رہے ہو۔ جی۔ ماشاءاللہ، خوشبو ہی لائی ودے ہو۔ خوشبو ہی لائی۔ آندی پئی، آندی پئی خوشبو۔ جھنگ بھائی آئے ودے ہیں۔ شو ماری ودے ہیں، جھنگ آئے ودے ہیں۔ شہر وچ بڑے، اے بڑی کیا سمجھ گئے ہو؟ اے بینک کھلوتے۔ اے حمام چیک کرو۔ اے ڈھیر ساری شے نہیں تے۔ واہ بھائی واہ۔ او ویکھیں بھائی آؤ۔ پتہ تاں رستے والا پراں۔ اوئے، جوڑا بھی آؤ۔ اے انہاں کول میں خوشبو لئی آئی ہے، جیہڑا جیل ہی کھلوتا۔ دوڑ تاں میں نہ کہ کچھ پتہ بارہ لے گئی دی نشانی میرے پرفیوم دی ڈبی دے اُتے بنی ہوئی ہے۔ ماشاءاللہ جی، اساں اتھے ہک گھر پہنچ آئے ہاں۔ مریض نوں پچھ رہیا، اللہ سائیں انہوں شفا دیوے، اللہ سائیں انہوں سکھ صحت دیوے۔ رمضان شریف دی برکت نال اللہ سائیں ہر مسلمان دیاں مصیبتاں دور کرے اور اللہ سائیں ہر مسلمان نوں سکھ صحت دیوے۔ بھائی احسان ہور میرے نال ہن، اے جناب اللہ افطاری کیتی بیٹھے ہن تے ہن ماشاءاللہ فریش ہوئے بیٹھے ہن۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ بھائی جان افطاری کر لئی؟ جی ہاں۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ اساں ہن اتھے بیٹھے ہاں، ہن اساں جاواں اگلی پچھنی تے۔ اینی بھائی احسان؟ جی۔ اگلی اساں پچھنی تے جاواں، کیونکہ جیہڑا نا پچھنی ہن دو۔ اگے تہانوں دسیا وے پچھنی ہن دو، تے اس وجہ توں اساں جیہڑا نا ہن اگلی پچھنی تے ویندے پئے ہاں، اتھے ونج تے او تہانوں ملیسی اے۔ مریض نوں وی اللہ سائیں ہن سکھ صحت دیوے، اللہ سائیں انہاں نوں شفا دیوے، اینی بھائی جان؟ جی۔ تاکہ انہاں دوستاں دسنا چاہیدا بھائی دعا کریسن، ہر مسلمان واسطے دعا کیتی کرو، اللہ سائیں ہر مسلمان نوں سکھ صحت دیوے۔ دوستو، ماشاءاللہ جی، اساں ہن جا رہے ہاں۔ جھنگ بھائی آئے ودے ہیں۔ شو ماری ودے ہیں، جھنگ آئے ودے ہیں۔ اے نہیں تھا نا۔ اچھا، شو ماری ودے ہیں، جھنگ آئے ودے ہیں۔ او پراں کر، او بھائی آؤ۔ الجنت کلفی چیک کرو۔ شہر وچ بڑے، اے بڑی کیا سمجھ گئے ہو؟ اے بینک کھلوتے۔ اے حمام چیک کرو۔ اے ڈھیر ساری شے نہیں تے۔ واہ بھائی واہ۔ کیوں ویکھیں بھائی آؤ۔ پتہ تاں رستے والا پراں۔ اوئے، جوڑا بھی آؤ۔ اے لکھے کھلوتے نیں، کیا؟ اے چون یار، شہر چون چاسی نہیں آؤ، مذاق نہیں۔ اے تو بندہ روز آوے۔ شہر چون چاسی نہیں، نت بندہ ہی دے آوے۔ بتی شتی بڑی نہیں۔ اے کئی بنا پئی ہو؟ اے، پرا، پرا، پرا۔ ستھرا پنجاب پیا نے۔ اے، انہاں کول میں خوشبو لئی آئی ہے، جیہڑا جیل ہی کھلوتا۔ دوڑ تاں میں نہ کہ کچھ پتہ بارہ لے، جی دی نشانی میرے پرفیوم دی ڈبی دے اُتے بنی ہوئی۔ آ چیک کرو۔ اے میرے کول اے پرفیوم، اس دی ڈبی اُتے ایہاں جے لکھیا ہویا ہے۔ سنیا اے بھائی نا، تے اے انہاں کول لئی آئی۔ بڑی ساری کوٹھی، بڑے سارے گھر بنے کھلوتا ہے یو۔ اے جناب چیک کرو۔ واہ، بڑا سوہنا نظام بنیا ہویا اتھے۔ اے سوانی کپڑے پائی بیٹھیاں نیں۔ 30 فروری۔ اج پتہ نہیں جھنگ آوے، ہیں؟ بسم اللہ۔ اپر ہاں بھائیو۔ تے سبزیاں دی دکاناں سوہنی سوہنی ہے نا۔ آیو احسان، اتھے تے سبزیاں دی دکاناں کیہڑی سوہنی سوہنی ہے۔ بندہ اتھوں آ تے فروٹ لے ونجے، پھل فروٹ۔ بندہ اتھوں آ تے پھل فروٹ لے ونجے۔ آؤ۔ انہاں یار دکان ہوون دے۔ دوستو، ماشاءاللہ جی، اساں اتھے پمپ تے آئے کھلوتے ہاں۔ او مامے رمضان ہوراں دا گھر نہیں لبھدا پیا، گلی دا پتہ کوئی نہیں۔ بندے ویہندے ہن بھائی یار، استاد ہور پتہ نہیں کیا کرن کھلوتے ہن۔ اساں اتھے کھلوتے ہاں جناب، ہن شو ماری بھائی احسان ہوراں نوں، بھائی عامر ہوری دس رہے ہن، فون تے پتہ سمجھا رہے ہن۔ گلی بھائی نہیں لبھدی بھائی، تینوں پتہ رات ہنیرا پے گیا تے ہن سمجھ تھوڑی لگدی کائنی پئی۔ اے گلی سدھی امام بارگاہ والی آونی گلی۔ اے سامنے سڑک ٹپدی پئی ہے۔ او پراں تے لائٹاں ویندیاں پئیاں۔ ادھر جناب انہاں نوں وکھاواں، او اگاں واڈیا تائیں۔ لائٹاں پراں تائیں ویندیاں پئیاں۔ اے کوئی پمپ ہے جناب، ہک نمبر لکھیا ہویا ہے۔ ہک نمبر، اے احسان، ہک نمبر پمپ ہے او۔ کیا حال ہے بھائی؟ پتہ لگ گیا؟ ہاں۔ اگے پتہ تے میں فون تے گل نہیں کیتی۔ میں تینوں آکھیا نا بھئی جانا، میں پتہ ہے۔ تو انج آہنا جانے پتہ، جانے گلی ویکھی جانے۔ میں آکھیا کہ میں سائیکل وٹی وٹی کرو نا۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آپاں آئے نے شہزاد۔ اے بھائی جان، مہر شہزاد ہوراں کول اساں پہنچے کھلوتے ہاں۔ اے ہن آہدن جانے اساں سوٹ لینے جانے کوئی عید دے۔ میں آکھیا بھئی میں لؤ کو نہ، تساں کیوں لؤ؟ اے میں بال شال انہاں دا روح منگیا کھلوتا۔ میں آکھیا بھئی انہاں نوں میں دھوا لیساں تے استری کر کے تے چار بھائی استری مار کے، یعنی استاد جی۔ ہاں جی، ہاں جی، بالکل، بالکل، حافظ جی، بالکل سچے ہو۔ او استری بندہ کر لوے تے عید کیا دی بھائی، استری والے نویں کپڑے ہووے تے تاں پڑھیا ہے۔ میں آہدا تہاڈا دل صاف ہونا چاہیدا ہے۔ اے جیہڑی تاں گل کیتی نا، اے تاں بالکل ٹھیک کیتی ہے۔ نبی پاک دی شفاعت ہونی ہے تے انشاءاللہ تعالیٰ اساں بخشی جاونا ہے۔ رحمت میرے اللہ دی ہونی ہے۔ صحیح کر تے جاؤ کہ جنت تہانوں آپ خود منگے۔ منگے، واقعی نہیں گل ہے، واقعی۔ نہیں، ہن جیہڑی، جنت نوں نہ منگو۔ نہیں، جیہڑی تلاوت ہن سنی ہے۔ ماشاءاللہ، بڑی چس کرائی ہے حافظ جی، مزے آ گئے نا ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دعا کرو اللہ سائیں مزید برکت دے۔ کوشش کر رہے ہیں، انشاءاللہ تعالیٰ ضرور، انشاءاللہ تعالیٰ اساں مزید محنت کریسی۔ آمین، آمین، اللہ پاک خیر برکت پاوے۔ آؤ اتے آؤ نا، تھلے کتھے کھلوتے جا جا۔ چوہدری صاحب، بازار جاونا، انہاں بچیاں کو منڈیاں کپڑے لونے آ۔ او کوئی گل نہیں، کپڑے لے لیندے، آ جاؤ۔ او یار، اے سکوٹر دی چابی کڈھ لویے۔ اے بھائی شہزاد ہوری آ گئے۔ السلام علیکم جناب، بھائی صاحب، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک، بھائی ٹھیک رہندی؟ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ بھائی جان، ہن تک کریم لیندے رہے ہو؟ جی ہاں، کریم نہیں، بس تہاڈی انتظار وچ۔ اچھا، انتظار رہے ہو۔ ماشاءاللہ، خوشبو ہی لائی ودے ہو۔ خوشبو ہی لائی۔ آندی پئی، آندی پئی خوشبو۔ ماں جیسا سی موٹر سائیکل؟ نہیں، نہیں، چلاؤ۔ اچھا۔ سارا دن چلا چلا کے۔ اچھا، چلو ماشاءاللہ۔ اساں دوستو جا رہے ہیں بازار۔ بڑا کو تہانوں بازار وکھانے آں، جھنگ دے بڑے وی آئی پی ساری ہوندے۔ مڑ تہانوں تھوڑی دیر تائیں ملنے آں، اگیرے ونج تے، اگیرے تھوڑی ونج تے۔ اے نہیں مار سکدا۔ جی ہاں۔ بھائی ہوری شاپنگ کر رہے ہیں بڑے اچھے سٹائل نال۔ چنگی کہ وڈی دکان ٹوٹی ہے۔ میں انہاں نے آکھیا وڈی دکان تے لے ویساں، جتھے چنگیاں لائٹاں لگیاں ہوئیں۔ مہر شہزاد بھائیاں جیہڑا پسند آوے اوہ دسنا ہے، انج دھنگی نہیں لینا سوٹ۔ اچھا، ویکھو نا، تہاڈی پسند دا ہی ہے۔ اک واری اوہ دکان توں اٹھی آیا، اوہدی پسند کے نہیں آیا۔ اے شہزاد بھائی، میں نا، ایہہ کلر بہت بہترین ہے یار، اوہ آکھنے۔ حقیقت میں نے۔ لے آؤ، سارے لے آؤ۔ شہزاد اور سامنے سارے لگے ہیں نا۔ 10 یار۔ اگاں اٹھی تے ونج تے ویکھ لا، نیڑے اتھوں نظر تینوں گھٹ آندا۔ مینوں نہیں پتہ لگدا۔ اٹھی ونج۔ اے پاکستان ہے، $1 بنیا کھلوتا، $1 کتھے لکھا کھلوتا؟ السلام علیکم۔ $1 تو لکھا کھلوتا، 280 روپے لکھا کھلوتا۔ السلام علیکم۔ شہزاد بھائی، اے $1 کھڑے نیں؟ جی ہاں۔ واہ۔ اے بھائی، $1 ہے۔ $1۔ صبر تاں کر۔ شاہ جی، میں اے ویکھو۔ پچھے چانن تے کر بھرا۔ شاہ جی، اے ویکھو، شاہ جی، اے لے لواں میں؟ لے لے یار، آخر توں ماشاءاللہ ہن شادی شدہ ہیں، توں اپنی بیگم دی لے سکدا ہیں۔ شادی شدہ تاں کوئی، نکاح ہویا، چلو۔ اے شاہ جی ویکھو، 200 دے پرفیوم بھی ہے۔ 200 دے وچ؟ جی۔ یار ٹھیک ہے نا، انہاں عوام نے اک سہولت دتی ہوئی۔ $1، $1 شاہ جی کتنے دا؟ 280۔ 280 روپے دا، توں پیا نا 200 روپے دا جانے۔ 280 دا۔ کوئی بال ہو تساں تے یار۔ چمڑے دی زبان تھلک جاندی۔ نہیں یار، اس طرح کرو۔ ویسے میں تاں جھنگ چ آیا نا، حقیقت ہے، میں تاں محسوس ہویا، بتایا $1 دا ناں لیا، میں آکھیا یو کے نہ آ گیا۔ ماشاءاللہ، بڑا سوہنا نظام ہے۔ اے $1 دا ناں کر کے تے 560 لکھ کھلوتے ہو۔ $2 چ آ جاندا۔ اے اگر $2 چ آ ودیا۔ ہاں۔ $1 پچھے رہ گیا۔ ڈالر دا کیہڑا ایریا؟ یار، اے سچا ہوا۔ ڈفرنٹ ہے نا ان کی پرائس اتنی۔ اچھا۔ او بڑا اردو وچ ساڈے نال نہ گل کر بھرا، ساڈے نال سدھی پنجابی گل کر۔ ایسا جے کاشا لیندے تے باہر مال ونجا، اردو بولنا پوندا۔ اے کیا ہے؟ اے کمر کی خارش کرن والے۔ آ بھائی نے تھوڑا جہا لایا ہوا ہے، اونر ہے۔ اے اونر ہے؟ ینگ اونر ہے۔ ماشاءاللہ، اللہ برکت دے۔ شہزاد بھائی، تو یار کاشا ویکھو نا یار۔ شاہ جی، اے چا۔ اے کتنے دی ملسی پیرے تیرے؟ اے تیری ذات واسطے 280 بھائی۔ میری ذات واسطے؟ ادھر باہر لکھ لو یہ یار، آخر میرا کوئی حیا کرو یار، میں ولاگنگ کرنا یار، کوئی میرا کوئی حیا کرو، کوئی پتہ لگے۔ نہیں تو یار شہزاد لے لو۔ پورے جھنگ میں ایسی گوشت نہیں ملیں گی آپ اتنی سستی۔ کدھر رے یار، کائی سوہنی جئی سانوں وکھا۔ یہ کیا ہے؟ یہ یونیک سے ہیں یہ۔ ہاں؟ لیدر لائٹ کوئی نہیں؟ نہیں، لیدر لائٹ۔ یہ کیا ہے؟ یہ پونی، ہاں۔ بالاں واسطے؟ ہاں۔ یار، ہے تو ٹھیک یار۔ یہ بالاں واسطے سوہنے بھائی، اپنا ویکھے۔ یہ بالاں واسطے جھنگ جاؤ، $1 تے آؤ ریل بازار دے وچ۔ تے تہانوں اے ہر چیز ملسی جناب نا، بالکل سستی، بہترین ماحول، انج سمجھو تساں یو کے چ آ گئے ہو۔ ایتھے جناب نا آپے پیسے رکھنے نے تے شیاں چا لینیاں نے۔ ایدے $1 ہے؟ ہاں جی، ہاں۔ یہی $1 دی؟ ہاں جی۔ واہ۔ یہ آواز والی ہے۔ اچھا، آواز والی، او تے میں آنا بھائی جی۔ بند مارن والی ہووے تے مہنگی ہونی ہے۔ نہیں، نہیں، یہ $3۔ یہ تھری تے ٹپ گیا یار، جیہڑی سو دی شے ہوندی ہے۔ ہاں بھائی، آ لکھ نا یار۔ ماشاءاللہ۔ 560۔ اچھا یار، اچھا، شہزاد یار، ہن اتھوں کاشا لایا، اگے آتا نا کھلوتا، بھرا کول کاشا لایا، جنہیں بوہنی کراونی چاہیے، رمضان شریف دا نیک مہینہ۔ بوہنی کراونی چاہیے۔ نہیں یار، اتھوں کاشا دے، ادھوں۔ ادھوں شہزاد بھائی، لازمی تساں میں کاشا اتھوں لے دینی، لیکن پیسے تساں آپ دینے۔ اچھا۔ یہ نہیں؟ ہاں جی، گل صحیح ہے۔ کاشا لے یار۔ شہزاد بھائی، ہن گل غلط بندی ہے۔ آخر یار، اساں جنہاں دی دکان تے آئے آں، یہ نہیں پترے۔ مطلب جی شے نہیں کوئی۔ زیتون کریم پئی نے۔ ہاں، مل ویسی۔ اور باہر۔ نہیں یار، تو کہہ لے نہیں تھی تو۔ اے صحیح $1 ہے؟ ہاں، ہاں، سارا کچھ $1۔ اے لے لو۔ اے آواز والی دوجی۔ اے میرے خیال انی نہیں صرف۔ ہاں، آواز والی۔ کاش نہیں نکلدی، چلدی نہیں نا بھائی۔ یار، انہاں رعایت کرا لساں، رعایت کرا لساں۔ آواز والی۔ کیا بھی تو کر۔ شہزاد بھائی، رعایت کرا لساں۔ تو لاون والا بن نہیں بھرا۔ ہاں بھائی، لی بھیا تو اس۔ رعایت ہووے۔ اور وچ کاش؟ اور بھی دیر۔ اللہ دا کرم، کوشش نہ کرو۔ کدوں آئے؟ اللہ برکت دے۔ اساں بھائی جان بہوں واڈے آئے ودے آں۔ پھر بھی۔ اساں ٹبیاں دے وچ ریگستان دے علاقے چوں شوال، ادوں اتھے آئے ودے آں، ویکھ لا۔ اچھا، صحیح۔ سپیشل اس میں آکھیا بھائی $1 اج دیکھنی۔ ہن گل لینی ہے۔ بڑا میرا تو بتو، اتھوں اے گل سن پورا۔ چلو ٹھیک ہے یار، آؤ۔ استاد آفتاب کی باتیں۔ ہن نواں بنایا۔ نہیں، اگلا ویچ چھوڑیا۔ تساں لینا ہوئے تو دسیا۔ اے ایشان بھائی ہوری جتیاں لیندے کھلوتے ہیں۔ بھائی جلدی کرو، گھنٹہ ہو گیا، تساں جتیاں نہیں لائیاں اج تائیں۔ کیہڑے پول لائے نہیں ہو؟ ماشاءاللہ، بڑی خوبصورت۔ او بسم اللہ۔ چیک کرو جی، انہاں اپنی بھتیجی واسطے بڑا پیارا شوز لیا۔ اللہ سائیں انہاں دے نصیب فرمائے۔ شکریہ جناب، thank you. کتنے لے گئے ہو؟ 800 روپے۔ چیک کرو کیہڑی پیاری شوز ہے، بالکل سستی۔ دکان دا ناں کے؟ چودھری مفتاح شوز۔ چودھری۔ اے بھائیا، اتھے سارے چودھری نہیں ہو۔ لائک کرو، فالو کرو۔ بہوں تیری سوہنی تصویراں آندی پئی، مذاق نہیں۔ نام کیا ہے آپ کا؟ طٰہٰ۔ طٰہٰ، ماشاءاللہ، بہت خوبصورت نام ہے۔ کون سی کلاس میں پڑھتے ہو؟ پڑھتے کون ہو؟ شرما گیا ہے؟ جی۔ اتھاں جتیاں والی دکان تے ہو نا؟ شرما رہا ہے۔ اچھا ٹھیک، کوئی پتہ نہیں۔ اللہ تینوں کامیابی دیوے، تینوں اللہ سائیں ایہہ وڈی دکان دیوے انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے؟ خوش ہو گیا؟ بچہ یار جو جتیاں دکان تے رہندا، میں آکھ پڑھدا کدھر؟ گاہک آیا ودا۔ ہاں؟ اساں ہن آئے کھلوتے ہیں جی درزی نوں کپڑے دیون۔ لیکن انہاں دیونے، میں دیونے کہ نہیں، میں تاں لائی کہ نہیں، نہ لائی۔ شو ماری کھلوتے ہیں، بس کپڑے لائی کھلوتے ہیں۔ دوستو، کوئی رولا نہیں، میں تاں کپڑے پائی بیٹھا۔ ایہہ نہیں۔ روح منگے تھے تے سیتے ستائے کھلوتے ہیں، بندہ پا لیندا ہے۔ انہاں کہنا نہیں۔ ایہہ نہیں بچدا۔ ایہہ کین کیوں مدی ہوئی پئی تھا نا؟ ایہہ کین کیوں مدی ہوئی پئی؟ ہاں؟ بڑے تریہہ لگی بیٹھی۔ عمر بھائی جی۔ استاد جی، تریہہ لگی بیٹھی ہے، پانی مل جاسی؟ آ جاؤ، پانی بوتل پھڑنا، پانی دی بوتل پھڑنا۔ پھڑ بڑے پھڑ۔ تریہہ لگی بیٹھی ہے استاد جی۔ تریہہ جی لگی بیٹھی ہے، پانی منگ لے، شرم نہیں کری۔ گل ہی کوئی نہیں، اسی بنا بھی نہیں رہے، بکنگ لائی نہیں رہے۔ اس تو بعد عمر بھائی نے آنا ہی، بکنگ ہی باہر کیتی ہے۔ نہیں، ہے ہی نہیں۔ اے بھائی آیا تاں عید دا رش ہے، او آہدن جنے بکنگ ہی بند ہے۔ اسی پھڑ رہے ہیں تے عید تو بعد آ پھڑ رہے ہیں۔ عید تو بعد بھی 12 دن ہے۔ عید تو بعد چار چھٹیاں ساڈیاں عید دی آ گئیاں، اس تو بعد لیبر آوے یا نہ آوے، وکھری ٹینشن۔ عید تو بعد ہی 12 دناں بعد ملنا یار، ہور ہی نہیں ملنا۔ چلو۔ بھائی غور کرو یار۔ تصور کول ہٹ کے نا، عید والی دیوار نا، اتے ایں کر کے الفے ٹائپ جیہڑا نا۔ پڑھی نہ سکیے، فائدہ ہی کوئی نہیں۔ منہ سکا تے باہر آئے کھلے نہیں۔ انہاں لیا ہی نہیں، انہاں آکھیا ساڈے کول بکنگ ہی بند ہے۔ لگاؤ بن رہا ہے بھائی۔ ٹھیک ہو بھائی؟ ٹھیک ہو؟ آپ کدھر کون سا کام کرتے ہو بھائی؟ ہاں جی؟ بوائے ٹیلر پہ آئے۔ جی، بوائے ٹیلر پہ آئے ہیں۔ انہوں نے کہا ہے بھائی، اساں تہاڈے کول کپڑے لینے کے نہیں۔ ساری بکنگ بند ہو گئی ہے۔ بکنگ بند ہو گئی؟ ہور طبیعت دی سنا؟ شکر ہے جی۔ کیہڑا کم کریندے بھائی جان؟ ساڈی زین ٹیلر۔ کیہڑی ہے؟ زین ٹیلر۔ زین ٹیلر۔ تہاڈی بکنگ بند ہے؟ ساڈی بکنگ۔ واہ۔ کہیں دی بکنگ نہ آئی بند، انہاں نے ویکھ کے آکھیا ساڈی بکنگ بند ہے۔ بلال دا مول ہے جو صحیح۔ شہزاد بھائی، گھبرانا نہیں ہے۔ اتھے اپنے مچھ والے درزی مکدے ہی نہیں۔ ٹیلر اتھے نے، اتھے درزی مکدے ہی نہیں۔ وکی چوہان کے جناب والا بڑے بنے پروانے چینل پائے۔ چلو، موڑے ٹھیک ہو۔ ایہہ کوئی بابا ٹیلر ہے، اس تے آئے ودے۔ کھلا ہے؟ ماشاءاللہ جی، ایہہ اک تہاڈے جھنگ دے وچ بڑا ناں انہاں دا بابا ٹیلر والے دا۔ پوڑیاں تے سوٹ ٹنگے کھلوتے نے۔ چیک کرو۔ نواں سسٹم۔ عید تو بعد اگر لینا ہوئے تو۔ عید تو بعد لے سکتے تو سوٹ کم ہو گئے جی۔ 10 جیہڑے عید دے رہ گئے۔ جی؟ 10 جیہڑے عید دے رہ گئے۔ اج لیندے ہی نہ کولے، غریباں کول ہی نہیں۔ ماں جی شو تہاڈی جیہڑے نا ادھ وچ رہی کھلوتی۔ اچھا۔ اچھا، عید تو بعد آ جاوی، کتنے دن بعد؟ عید تو کتنے دن بعد دیسو؟ اسی آندے ہونے آں، 5 دیہاڑے بعد اسی آندے ہونے آں۔ 5 دیہاڑے بعد ہی کاریگر آندا۔ لما لما کام۔ لما پروسیس ہے۔ نہیں، عید تو بعد، عید کیہڑی ڈیٹ نوں بندی پئی؟ اچھا، آسن 5 دیہاڑے بعد دیسو نہیں سوٹ، 5 دیہاڑے بعد، ہاں۔ 5 دن بعد کھلسی تے مڑ 5 دن بعد کاریگر کوئی نہیں آندے بھائی۔ ہاں۔ کیونکہ پورا مہینہ انہاں لایا ہویا ہوندا۔ کاریگر کوئی نہیں۔ اے بھائی ہوری لے کے آ گئے جی اتھے۔ بھائی، بھکھ لگی ودی اے تہانوں۔ اے تہانوں کجھ کھویندے آں۔ یار، میں چونڈے پانا۔ بٹ توں تاں آندے سبق پکاون بہہ رہیا ایں۔ ماجی پرے ہو جاؤ۔ وصل، وصل ہی وی گتے ہوئے نیں او۔ بس یار، بڑی چاہت نال آکھیا جو سائیں تہانوں کجھ کھواونی۔ میں آکھیا یار، ایہو جہی شے میں کھادی کدے نہیں۔ او ہک ہی ہوندی اے کہ جیہڑی جے ککڑ بھنی ہن، کیا آہدے ہو؟ او میں آکھیا یار نہیں، او میں ویکھیا او بھنی ہوئی ککڑ جناب عالم او جیہڑی او کھواونی، اے آپ شورما کھان بیٹھا۔ میں آکھیا بھئی یار، میں تاں ایہو کھاساں جیہڑا برگر دی ہوندا۔ حوصلے نال چا کھا، کو کھوندا وی ہے۔ اساں اج لئی بیٹھے پلیٹ ویہلی کر گئے۔ آ دوست باقی میں جلدی آئی، چیز نوں ہتھ مارا۔ اے بھائی جیہڑا نا، میں مڑ آکھیا بھئی چلو جیہڑا نا، اے سوکھے کھاون دے مڑ وی۔ اے برگر ہی۔ اے لو جھٹ سارا کھا لو۔ ریگولر تین، چاکلیٹ۔ یہ کھا لو، بڑے زیادہ کھا لو۔ اگلی صبح جی اساں ہن گھر واپس جا رہے ہاں۔ میں اپنے، اپنے نہیں، مطلب، اگلی صبح اساں ہن گھر جا رہے ہاں جی۔ میں اتھے جامع والیاں کولوں ایہدا چین چیک کروایا، آئل چیک کروایا۔ بھائی ہوون والا تاں نہیں کدائیں۔ انہاں آکھیا نہیں جی استاد جی، اج تساں بھجائی ودے رہو۔ اج تائیں آئل دی اج تے کاہ نہیں ہو رہا۔ میں آکھیا ایہہ بھی چنگا ہو گیا، چلو خرچہ بچ گیا، کوئی عید آئی کھلوتی ہے۔ بالاں شالاں نوں عید دیونی پوسی۔ چلو جیہڑی بچت ہو ونجے، او کی ہو جائے گی بھائیا۔ ایشان ایہدے شاپر کٹے کریا دا ودا۔ کدے چلی؟ بڑے انہاں نوں آون تے دے۔ آ سین اک رہندا پیا۔ اے مدینہ ٹاؤن جدوں نی میں آواں تاں اے سین میں وکھیندا ہوناں، چیک کرو۔ اے سین تاں مدینہ ٹاؤن دا، اے سین تاں ضروری ہوندا ہے بھئی میں جھنگ آواں تے اے سین نہ وچ ہووے، ہیں۔ اے تاں بہت ضروری ہے، کیونکہ اے سین جیہڑا نا ہے بڑا خوبصورت اور مینوں بڑا پیارا لگدا ہے۔ مدینہ ٹاؤن تے جیہڑا اے مدینہ بنیا ہویا نا، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد۔ چیک کرو۔ ماجی ساری کر لئی ہے نا سویرے؟ بڑی اچھی گل۔ بھائی نے کار پر کائیں کھلوتی؟ ہاں؟ کار سائیاں دی ہے۔